ویکھن آلے سارے درشکاں، بھراواں تے متراں نوں میں جی آیاں نوں آکھدا۔ بھراوو، جیویں کہ تہانوں پتہ ہے بھئی آہ جیہڑا ماہ رمضان دا مقدس مہینہ ہے، ادھا لنگھ گیا ہے تے ادھا ہن رہندا ہے۔ تے اس دے وچ او اسی جیہڑے آہ دکاندار ہن، جیہڑا ناجائز منافع خوری کردے پئے نوں گوشت ویچن آلے نوں، اس توں علاوہ جیہڑے آہ دکاندار حضرات ہن، انہاں نوں وی اسی ماہ رمضان توں پہلے آہندے رہے آں بھئی اس کم توں کھلو رہو، جیہڑے اے غریب بندے نا، انہاں نوں نہ مارو۔ تے جیہڑے اے دکاندار ہن، او اے اپنیاں حرکتاں توں نہیں کھلوتے۔ اج جو آہ بھوانہ امین پور روڈ ہے، ایتھے اک چکن آلا، اس توں خریداری ہوئی ہے، تے جیہڑا سرکاری گوشت the rate آ نا، سرکاری جیہڑا ریٹ آ نا چکن دا، او ہا 591 روپیہ۔ تے او جیہڑا دکاندار ہے نا، او کردا کی پیا؟ او تقریباً او 700 روپیے توں گوشت دیندا پیا ہے۔ ویکھو نا، ماہ رمضان دا مقدس مہینہ ہے تے ایہدے وچ انہاں اتنی لٹ تائی ہوئی ہے بھئی تھوڑا نہ تھڑکا 700 روپے دا گوشت دیندا پیا ہے۔ اس تے جیہڑا خریدار آ، جس خریداری کیتی آ گوشت دی، او اپڑیا تحصیلدار محسن نواز کول، نائب تحصیلدار ہے۔ تے او وی بھراواں انہاں ڈھل کائی نہیں لائی، اسے ویلے اس دکان تے گئے نوں تے اس توں پچھیا نے بھئی توں کی اے ریٹ دیندا پیا؟ اس اگوں جیہڑا خریدار آ، اس دسیا بھئی اس آ ودھ ریٹ میتھوں لیا ہے۔ اوتھے مڑ جیہڑا نائب تحصیلدار محسن نواز آ نا، موقع دے اُتے ہی سفارشاں وی بہوں آئیاں نوں، فون وی بڑے آئے نوں، لیکن او اپنے فرض تے انہاں آکھیا بھئی اساں اے پورا کرنا ہے، تے اتھائیں انہاں استغاثہ لکھ لیا ہے۔ جیہڑی پولیس ہے، اس استغاثے تے FIR وی دے چھڈی ہے۔ تے اس کارروائی تے اسی جیہڑی اے تحصیل انتظامیہ ہے نا، انہاں نوں اسی واہ واہ آہندے آں تے اپریشیٹ کردے آں بھئی چنگا کم کیتا انہیں۔ اسی اے امید کردے آں بھئی جیہڑی اے تحصیل انتظامیہ ہے، ایہو جیہے لوگ ہن نا جیہڑے لوکاں دا خون نچوڑدے پئے نوں، انہاں دے خلاف اپنی جیہڑیاں کارروائیاں نا، اے جاری رکھسن۔ تے ہک ہور گل وی میں تہانوں دساں، تحصیل انتظامیہ نوں وی تے جیہڑا مارکہ ہے، تسی وی سن لو۔ اے جیہڑے دکاندار ہن نا، عادی مجرم نے مہنگیاں شئیاں ویچن دے۔ انہاں دا جیہڑا نا ہتھ پکا ہوندا ہے۔ تے اے جیہڑے دکاندار ہن نا، اے ہوندے نے عادی مجرم۔ انہاں نوں آہ جیہڑا جرمانہ ہوندا ہے نا، 2000، 3000، انہاں دی پرواہ ہی کائنی ہوندی، کیونکہ اگر انہاں نوں جرمانہ ہو گیا نا، تے مڑ بھائیں کہ مڑ آہ جیہڑی ساڈی آہ بیچاری غریب عوام ہے نا، اوہدے سروں، انہاں دے کنڈاں چوں اے کڈھدے نوں۔ انہاں دا جیہڑا حل ہے نا، او صرف ہکو ہی ہے، انہاں تے جیہڑی ہے نا FIR دتی جاوے، قرار واقعی سزا دتی جاوے، تاکہ ناجائز منافع خوری دا خاتمہ ہو سکے۔ تے جیہڑی اے بھراوو مہنگائی ہے نا، اے دکانداراں خود ساختہ کیتی ہوئی ہے، تے ایندا خاتمہ وی اسی امید کردے ہاں بھئی ہوسی۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت، رب راکھا۔